وقاتلوا فی سبیل اللہ الذین یقاتلونکم ولا تعتدوا ان اللہ یحب المعتدین. فرمایا وقاتلوا فی سبیل اللہ الذین، توجہ کرو قرآن پاک دی آیت کا ترجمہ سنو. وقاتلو قتال کرو فی سبیل اللہ الذین، اللہ دے راستے دے اندر قتال کرو. یقاتلونکم، جدو تواڈے نال قتال کیتا جائے. ولا تعتدوا، زیادہ تو زیادہ تجاوز نہ کرو، زیادتی نہ کرو. وہ اسلام کڈا چنگا مذہب ہے. اسلام نے آکھیا جنہ تواڈے تے ظلم کرو کافراں تے بھی انہاں ہی ظلم کرو. ود نہ کرے اجے ظلم. اے آندے نے اسلام بد امنی پھیلاندا ہے، بد امنی پھیلاندا ہے. اسلام نہیں بد امنی پھیلاندا، یہودی بد امنی پھیلاندے نے، غیر مسلم بد امنی پھیلاندے نے. اللہ نے فرمایا ولا تعتدوا، اے نا کافراں تے بھی زیادتی نہ. مسلمان تو مسلمان رہ گیا، اللہ نے آکھا کافراں تے بھی زیادتی نہ کرے اجے. تے جڑے مسلماناں تے زیادتی کردے نے انہاں دا کی بنو گے ہیں؟ جڑے ایک ایک وٹ بننے تو اپنے بھرا نو گولیاں مار کے مار دیندے نے، انہاں دا کی بنو؟ رب نے آکھیا کافراں تے بھی زیادتی نہ کرے اجے. فرمایا واللہ لا یحب المعتدین، اللہ زیادتی کرن والے نو نہیں جے پسند کردا. ساڈا فلسطینیاں نال تعلق ہے کیونکہ وہ کلمہ محمد رسول اللہ دا پڑھ دے نے. ساڈے تے جہاد فرض ہے. اللہ اکبر. اللہ توجہ کر دی جانا، ذری غور کر دی جانا. کلمے دی بنیاد تے اسی مسلماناں دی بنیاد تے ساڈے بھرا لگدے نے. اللہ اکبر. اللہ بھائی بھائیاں دے دردی ہوندے، بھائی بھائیاں دے دردی ہوندے، او بھائی بھائیاں دیاں باواں باپ سراں دے